جی بسم اللہ الرحمن الرحیم میں اپنے تمام میڈیا تے سوشل میڈیا دے ایکٹیوسٹاں کو اج اے مزمتی بیان ریکارڈ کرانا چاہنا کہ جڑے سارے انتہائی نظریاتی تے قریبی ساتھی ہیں اپنا کاشف خان پاندا اور احمد خان بلوچ ایڈوکیٹ انہاں دے نال ایک بڑی بھیانک قسم دی ٹریجڈی تھئی ہے انہاں دے بھائی سرفراز خان پاندا صاحب جڑے کہ وہ بھی سارے نظریاتی ساتھی ہیں اور نال انہاں دے دوست ہیں تاجر ہیں جڑے کہ مسعود انور صاحب محمد اکرم صاحب محمد عباس صاحب انہاں کو کچے دے علاقے دا اغوا کر کے دا گیا اور تاوان منگا ویدا پی نو کروڑ روپے جڑا کہ میں سمجھدا کہ انتہائی ساری لا اینڈ آرڈر دی ناقص صورتحال دا منہ بولتا ثبوت ہے اے بیچارے تاجراں کو تو جھانسا دے کے انہاں سڈے کہ اساں تو نال کپڑے دے تاجر نو تے ڈیل کرنا چاہنے ہیں اور جڑے نے اوتھے کر پہنچ نہیں کو اغوا کر کے دا گئے اس وقت اے سراپا احتجاج انہاں دی گھرن سب ماتا میں اور انہاں دی ماواں بہناں انتہائی پریشانی تے کرب دی حالت وچ اس ماہ مقدس وچ روزے دے نال او اپنی آو بقا جڑے اوان بالا تک پہنچاونا چاہن اور میں اس وقت اپیل کرے سا چیف جسٹس آف پاکستان کول آئی ایس آئی چیف تو اور اپنے آرمی دے چیف تو کہ فوری طور تے انہاں تے ایکشن کیتا ونجے اور انہاں معصوما سمیت بے شمار درجنا بڑے ایسے معصوم لوگ جڑے انہاں یرغمال بنائے ہیں اغوا برائے تاوان منگتے پین اور انتہائی بربریت دا ایک ماحول پیدا کر چکے ہیں انہاں تے اگر فوری طور تے ایکشن نہ کیتا گیا تے اے میں سمجھدا کہ اے جڑی چنگاری ہے اے آگ دا طوفان بن کے اے پورے خطے دے نہ صرف معصوم عوام کو بھسم کر دے سی بلکہ انتظامیہ بھی انہاں ذات تو محفوظ نہ رہ سن لہذا فوری طور تے تے ایکشن کیتا ونجے اور انہاں معصوم بغویاں کو بازیاب کرایا ونجے نہیں تے اساں اپنا احتجاج دا اعلان کرے سوں اور بھرپور طریقے نال نہ صرف ایتھے کے اساں پریس کلب اور اے جتنے بھی ایتھو دے اداراں دے آفیسز ہیں ڈی سی او ڈی پی او آفس انہاں دے باہروں بھی اپنا احتجاج جڑا کہ سارا جمہوری حق ہے او کرے سوں اور اے احتجاج ایوان اسمبلیاں تک بھی بن سکدا ہے اگر ساری التجا تے ساری اس میسج تے ساری اس پیغام تے ساری اس جڑی اساں ایک انہاں کو تنبیہ کرے دے پئے اس دے اوپر کوئی فوری طور تے ایکشن نہ کیتا گیا سارا اس سلوگن جیتے ہی رات اندھاری راسی جنگ ساری جاری راسی انشاءاللہ ہر مظلوم دے حقوق دی بازیابی تک جاری راسی